اب حضرت عبد المطلب رضی اللہ عنہ ستے ہوئے نا، خواب دے اندر کسی نے آ کے آکھیا اے عبد المطلب برا کھودو. کی کھودو؟ برا. برا دا معنی ہونا چنگی شے. تے حضرت عبد المطلب رضی اللہ عنہ وہ کہن لگیں کہ برا کی شے وے؟ اگوں کوئی جواب نہیں آیا. دوسری رات پھر ستے تے خواب دے اندر پھر کسی آ کے کہا کہ اے عبد المطلب مدنونہ کھودو. آپ نے پوچھا مدنونہ کی شے وے؟ اگوں پھر کوئی جواب نہیں آیا. تیسری رات پھر ستے تے پھر خواب دے اندر کسی آ کے آکھیا اے عبد المطلب طیبہ کھودو. طیبہ کھودو. آپ پوچھا طیبہ کی شے وے؟ اگوں کوئی جواب نہیں آیا. 3 رات مسلسل خواب ویکھیا تے تیسرے دن دے ٹائم تے نا جڑے قریش مکہ دے وڈے وڈے سردار ہے انہاں اکٹھا کیتا تے اپنا خواب سنایا. یارا میں 3 راتاں تو مسلسل خواب پہ تکنا وا. ایک دن آکھیا گیا کہ برا کھودو، دوسرے دن آکھیا گیا مدنونہ کھودو، تیسرے دن آکھیا گیا طیبہ کھودو. کوئی سمجھ نہیں آ رہی. انہاں کہا جی اساں بھی اس دے متعلق کوئی سمجھ نہیں ہے، لیکن اے عبد المطلب تینوں خواب وچ واضح طور تے اشارہ ہو جائے گا. تینوں خواب وچ واضح طور تے اشارہ ہو جائے گا. حاضرین محترم، جناب عبد المطلب چوتھی رات سیندے نے تے خواب دی اندر کوئی آکے کہندا ہے اے عبد المطلب تسی جیڑی اپنی جادے جڑے اباؤ اجداد نے انہاں دی جیڑی وراثت زمزم انہوں کھودنا شروع کرو. زمزم نو کھودنا شروع کرو. حضرت عبد المطلب رضی اللہ عنہ پہلے تے روزانہ پوچھ دے ہوندے سن ایک فلانی کیڑی شے وے، فلانی کیڑی شے وے، برا کی شے وے، مدنونہ کی شے وے، طیبہ کی شے وے. لیکن اج حضرت عبد المطلب رضی اللہ عنہ نے اے نہیں پوچھیا زمزم کی شے وے. آپ رضی اللہ عنہ نے پوچھیا زمزم دا دسن والے اے تے دس زمزم کس جگہ تے جا کے کھودنا ہے. حاضرین محترم اے زمزم دا جڑا کنواں ہے نا اے درمیان وچ بالکل ختم ہو گیا ہے. اے جڑے قبیلہ بنو جرہم والے ہیں نا بعد وچ انہاں عیاشیاں شروع کر دیتیاں، اور جدوں انہاں عیاشیاں شروع کیتیاں تے پھر اللہ رب العالمین دی طرف پکڑ بھی آوے نہیں ہونی نا. تے او جڑا ایسی زمزم دا کنواں وہ مکمل طور تے اس وقت دے جڑے سردار ہے پہلے انہاں آکھنے رہن لیکن کسی منی کو نہیں نا، انہاں اس دا مکمل طور تے بند کر چھوڑیا سی مکمل طور تے. عرصہ کافی گزر گیا. ہن حضرت عبد المطلب رضی اللہ عنہ خواب وچ اس کو پوچھ رہے ہیں کہ زمزم کس جگہ تے کھودنا میں، کوئی نشانی دے دس مینوں کی پتہ کس جگہ تے. تے حاضرین محترم خواب وچ ہی نشانی دسی گئی. خواب وچ ہی نشانی دسی گئی. کیا اتھے چونٹیاں دا بل ہو سی، چونٹیاں دی کھڈ، پہلیاں دی کھڈ ہو سی. نال ہی انہاں دسیا گیا کہ اتھے لہو بھی ہو سی، خون. اور تیسری نشانی دسی گئی اتھے گوبر ہو سی. اور چوتھی نشانی دسی گئی کہ کان آسی چٹے جے رنگ دا او اتھے آ کے ٹھونگا مار سی. او اتھے آ کے ٹھونگا مار سی اپنے منہ نال. حاضرین محترم حضرت عبد المطلب رضی اللہ عنہ دی صبح دے ٹائم تے اکھ کھلی. حضرت عبد المطلب دی صبح دے ٹائم تے اکھ کھلی تے وادی وچ گئے. 2 پہاڑاں دی جڑی درمیانی جا ہونی اساں وادی آکھیا ویندا. وادی وچ گئے تے حضرت عبد المطلب نے جا کے دیکھنا شروع کیتا تے آپ نو پہلیاں نظر آئیاں. کچھ ادھروں آ رہی ہیں کچھ ادھروں جا رہی ہیں. آپ گئے ڈھونڈتے ویکھیا کافی سارے اتھے بیلن کھڈان. سمجھ گئے کہ یارا یہ جگہ تے اے ہی ہے. لیکن ہن اتھے خون بھی کوئی نہیں تے گوبر بھی کوئی نہیں. خون بھی کوئی نہیں گوبر بھی کوئی نہیں. حضرت عبد المطلب رضی اللہ عنہ آخدیں کہ میں اچانک ویکھیا نا تھوڑے جے فاصلے تے کچھ لوگ نے او ایک گاں ذبح کر رہے ہیں. او گاں نو ذبح کرنے آستے اکٹھے ہوئے نے. میں بھی انہاں کول چلا گیا. جدوں انہاں کول گیا نا انہاں گائیاں زمین تے سٹیا نا. جس ٹائم چھری پھیرن لگے تے چھری تھوڑی جی پھری نا تے گاں چھڑا گئی.
گاں چھڑا کے دوڑ کے اسی جگہ تے آئی جتھے پہلیاں دی کھڈ آئی، اتھے آ کے زور نال ڈٹھی، زور نال اتھے آ کے ڈٹھی۔ جدوں وہ زور نال اتھے آ کے ڈٹھی نا تے او لوگ نسنے آئے، انہاں تے ہتھیار چاہے ہوئے نا، چھریاں انہاں چاہیے ہوئی ہیں، انہاں جلدی نال اساں ذبح کیتا۔ ذبح کرن تو بعد چمڑا لایا، چمڑا لا کے اس تو بعد انہاں نے گوشت بنایا، گوشت بنا کے وہ چمڑا بھی لے گئے، گوشت بھی لے گئے، اتھے رہ گیا پیچھے خون۔ اتھے کی رہ گیا؟ خون، نال اس دا گوبر بھی ڈٹا۔ وہ گوبر تے خون جس وقت بھی جانوراں ذبح کرو تے گویا تے اس دا نکلنا نا، اتھے گوبر بھی ڈٹا تے خون بھی۔ تھوڑی دیر تو بعد وہ جدو چلے گئے نا، ایک کان آیا، چٹے یہ رنگ دی اس دی چونچ ہے نا، اس نے اس جگہ تے آ کے اپنی چونچ مارنا، ٹھونگا مارنا شروع کیتیاں۔ جناب عبد المطلب نے اس جگہ تے نشان لا دیتا، جناب عبد المطلب نے اس جگہ تے نشان لا دیتا۔ یہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نور ہے، دیکھو جناب عبد المطلب نے اس جگہ تے نشان لایا نا، تے جناب عبد المطلب جدو نشان لا کے گئے نا گھر، اپنا ایک پتر نے انہاں دا نا آیا حارث، انہاں نو گدہ نال جناب عبد المطلب نے تے کہن لگے آؤ اتھے جا کے اساں زمزم دا کنواں کھودنا۔ آپ جدو کنویں دی کھدائی شروع کیتی نا زمزم دی، جڑے قریش مکہ دے وڈے وڈے سردار ہیں وہ سارے آ گئے، انہاں کہا عبد المطلب ایتھے تینوں اسی کھدائی نہ کرن دینے۔ وجہ کی ہے اتھے انہاں دو بت رکھے ہوئے ہیں اس جگہ تے نا قریب کر کے، ایک دا نا یا اصاف اور ایک دا نا یا نائلہ، یہ دو بت ہے، لیکن اے دو انسان، نائلہ عورت ہے، اصاف جڑا ہے وہ مرد ہے، اور انہاں نے برا کم کیتا ہے بیت اللہ شریف دے اندر، اللہ دے گھر دے اندر اللہ رب العالمین دا قہر تے غضب نازل ہویا سی، انہاں اللہ رب العالمین نے بت بنا دیتا سی، یہ دوویں تے قہر نازل ہویا سی رب دا۔ شروع وچ لوگ انہاں تو بڑی نفرت کرنے ہیں، لعنتاں پانے ہونے ہیں، بعد بت پرستی دا دور شروع ہویا تے لوگاں انہاں اپنا خدا بنا گیا، انہاں ہوتے چڑھاوے چڑھانا شروع کر دیتے۔ حاضرین محترم، او اس جگہ میں بڑا مقدس سمجھنے ہے کہ تے ساڑھے خدا نے تے حضرت عبد المطلب آتے اللہ کی طرف حکم ہویا ہے نا، آپ اپنے پتر آکھیا نا، پترہ تو ایتھے کھال نا ڈنڈا گھن کے تو انہاں دا مقابلہ کرتے جا میں آپ خطرے نہ ہوا، ہاں تو انہاں دا مقابلہ کر تے جا میں آپ خطرے نہ ہوا۔ حاضرین محترم، جدوں کھدائی کر رہے سن نا اتھے کھوددیاں جناب عبد المطلب دے دل دے اندر ایک خیال آیا سے، کاش اللہ ماں چوکے سارے پتر دیتے ہونا تے پھر میں تک ہی نہیں آ سردار کے ان گلاں کے رہنے آئے ہوئے۔ اس وقت دلے چے خیال آیا سی جناب عبد المطلب دے کہ ماں اللہ چوکے سارے پتر دیتے ہونا میں تک ہی نہیں آ میرے نال کن مقابلہ کے رہنے آئے، میرے نال کن گل کرنے آئے۔ تو اتھے حضرت عبد المطلب نظر مننی ہے، اللہ تو اگر ماں 10 پتر دیتے نا تے ایک اپنے پتر نہ تیری راہ وچ میں قربان کر دے سا۔ ہاں اتھے جناب عبد المطلب نظر مننی ہے، اللہ تو اگر ماں 10 پتر دیتے تے میں اپنے ایک پتر ہاں تیری بارگاہ وچ قربان کر دے سا۔ حاضرین محترم، جدوں آپ رضی اللہ عنہ نے کنواں کھودنا شروع کیتا، اللہ نے کرم نوازی کی تھی، تھنو زمزم دا کنواں نکل آیا۔ اچھا او سردار پھر اکٹھے ہو کے آگئے، وہ سارے دے سارے، انہاں کہا عبد المطلب اے کنواں تے نکل آیا پر اتھے ہن صرف سرداری تیری نہیں ہوئے گی، مالک صرف تو نہیں رمیں گا، اس دے مالک اسی بھی ہووان گے۔ آپ کیا تسی کس طرح ہوا گے؟ خواب کس طرح آیا؟ کہ جی توانو آیا۔ خواب دے اندر چیزاں کس طرح دسیاں گیاں؟ جی توانو دسیاں گیاں۔ کھودیا کسے؟ جی تساں کھودیا، تسی نال کہیں شامل ہوو گے؟ انہاں کیا اسی وہ پچھو دادے پردادے تے چھوڑے نال ملنے ہیں، ساڑھی پچھلی نسل جے ایک ہے۔ آپ رضی اللہ عنہ آکھیا نہیں سنگیو اینے کام میں نہیں چلنا، ہون او گل منن آستے تیار نہیں، جناب عبد المطلب اتھوں باہر آن آستے تیار نہیں۔ انہوں نے آکھیا اس طرح کرنے ہیں، جناب عبد المطلب نو کہن لگے کہ ملک شام وچ ایک بندہ وے جڑا پچھلی کتاباں دے بارے علم بھی جاننا، تے اس کو جانے ہیں، جا کے ساری گل اس دے سامنے رکھنے ہیں، جیڑا اس جواب دیتا اس دے مطابق فیصلہ کر لے سا۔ جناب عبد المطلب آکھا کہ ٹھیک ہے بھائی ادھر چلے جانے ہیں، ملک شام والے پاسے سفر کر گئے ہیں۔ حاضرین محترم، سفر شروع ہو گیا، جناب عبد المطلب رضی اللہ عنہ نے بھی اپنے نال کچھ سنگی اپنے جڑے رشتہ دار سن انہوں نے لے لیتا۔
اور وہ جڑے قریش مکہ دے سردار ہے انہوں نے بھی کیا کیتا، وہ بھی نال چل پے، آپ بھی اور کچھ نال انہوں نے بھی سنگی ساتھی لے لیتے۔ رستے دے اندر ایک جگہ تے قافلہ رکیا نا، کئی دن گزر چکے سن، سفر کردیاں پانی ختم ہو گیا، پانی ختم ہو گیا۔ جڑا حضرت عبد المطلب رضی اللہ عنہ والا قافلہ سی نا، انہاں کول پانی ختم ہو گیا۔ جڑا دوسرا قافلہ آیا انہاں کول کچھ پانی موجود ہے۔ جڑے حضرت عبد المطلب رضی اللہ عنہ دے قافلے والے آئے نا، وہ گئے دوسریاں کول، کہنے تھوڑا جا پانی دے دیو۔ انہاں کیا تسی ساڑے ویری ہو، ساڑے دشمن ہو، بھلا دشمناں بھی کوئی پانی دینا؟ ہن حاضرین محترم ہوئے بھی جنگل تے پانی ختم ہو ویندے تے پھر اتنے موت ہی ہے۔ وہ آپس وچ سارے مشورہ کرنے نے، یارا ہن انج کراں کہ اتنے تے بچن دا کوئی چانس کوئی نہیں، اسی مشکل بچ گئی ہے، قبراں کھود گینے ہاں، قبراں کھود گینے ہاں، تے کیونکہ اگر اتنے سارے مر گئے ہوں انہاں دے ساتھ دفنانا کوئی نہیں، تے اس طرح کرنے نے ہاں کہ قبراں اپنی کھوتر گینے ہاں، جیڑا مرنا رہ سی تے پچھے ایک ایک بندہ اس تے مٹی پانا رہ سی، تے جیڑا آخر ایک رہ گیا کوئی ایک یا دو میتاں ہی خراب ہو سن، انہوں نے اپنی قبراں کھو دیاں۔ تو جناب عبد المطلب کہنے لگے سنگیو یہ کام جنیاں دا نہیں ہونا، ہاں ہی کام نہیں ہونا، ہی کام تے اللہ دے بندے ہو بزدل بندیاں دا کام میں، بہادر بندے ہی کام نہیں کرنے ہوندے۔ انہوں نے کہا کیا کریے، میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نور ہے نا، حضرت عبد المطلب رضی اللہ عنہ دی پشت مبارک دے اندر، تے انہوں نے کہا جی پھر کی کریے، انہوں نے کہا آگے سفر کرساں جتھے لکھی ہوئی ہوتی آ ویسی۔ حاضرین محترم حضرت عبد المطلب اپنے اٹھ دے اتے سوار ہوئے، جو ہی حضرت عبد المطلب رضی اللہ عنہ اپنے اٹھ دے اتے سوار ہوندے نے، اٹھ نو اشارہ کیتا، اللہ دی قدرت جو ہی اٹھ کھڑا ہویا، جس جگہ تے اس اٹھ دے پیر سن ان نے اپنے پیر چاہے، اللہ رب العالمین نے اپنے فضل و کرم دے نال ٹھنڈے تے مٹھے پانی دا تھلوں چشمہ جاری کر دیتا۔ سارے کہنے لگے مبارک مبارک مبارک، اے عبد المطلب مبارک ہوئے، تھلے تے ٹھنڈے پانی تے مٹھے پانی دا چشمہ جاری ہو گیا۔ اور حضرت عبد المطلب رضی اللہ عنہ نے خود بھی پیتا، سنگیاں آگا تسی بھی پیو، لیکن اخلاق ویکھو جناب حضرت عبد المطلب رضی اللہ عنہ دا کردار ویکھو، او جنہ پانی کوئی نہ دیتا، آپ نے پانی دے مشکیزے برائے نا، اپنے موڑیاں ہوتے رکھے، تے انہاں کول جا کے انہاں دے کے کہنے لگے سواٹے کول بھی سنگیو پانی تے مک گیا وے نا، بالکل ختم ہونے والا، اے اپنے مشکیزے تسی بھی بھرو، تسی بھی پانی پیو، اللہ نے کرم نوازی کی تھی، اللہ ٹھڈے تے مٹھے پانی دا چشمہ آساں دے چھڑیا وے۔ حاضرین محترم انہوں نے اپنے برتن بھرے، پانی پیتا، تے حضرت عبد المطلب کہنے لگے ہون اگے چلیے۔ حاضرین محترم او سارے دے سارے سردار کہنے لگے اے عبد المطلب ہون اگے کوئی نہیں جانا، اسی تو واپس جاوانگے جس اللہ رب العالمین نے تو ہاڑے وسیلے دے نال تو ہاڑی برکت دے نال اس بے آب ہو گیا جنگل دے اندر سانو دوبارہ زندگی عطا کیتی ہے، پانی عطا کیتا ہے، تسی اس پانی دے بھی مالک ہو، تسی اس زمزم دے بھی مالک ہو۔ ادھر میرا خیال ہے ہر شاہ بھی تیار ہوگی ہو سی، پوچھو بے تیار ہے، بس پھر میرا خیال ہونا سی تھوڑی رکھاں کیونکہ ہون پہ چھٹا۔ پھر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی، 1.5-2 گھنٹہ نا موضوع ہے، ہاں کدھر کلے کدھر محفل مسیٹی جو سی تے انشاءاللہ اتنے ٹائم بھی کھلا ہونا، اسی کوشش کی تھی 11 بجے شروع کراؤں وہاں 11:30 بیان شروع ہو ونجا 1:15 بجے توڑی موک ونجیا۔ حاضرین محترم پھر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی، عرصہ گزر گیا 30 سال دا، کتنا عرصہ گزر گیا؟ 30 سال دا عرصہ گزریا، تے اللہ رب العالمین نے انہا تقریباً 30 سالاں وچ اللہ رب العالمین نے حضرت عبد المطلبہ دا پتر عطا کیتے۔ ہون گل آنی پئی نا، آج تھوڑا جا گرے کر کے نماز پڑھ کے سن خیر ہے۔ حضرت عبد المطلبہ اللہ رب العالمین نے دا پتر عطا کیتے۔ انسان ہے بھول بھی ویندہ، وہ جڑی منت منی ہے نا کہ اللہ تو ماں دا پتر دیتے تے ایک تیری راہ وچ قربان کر دے سا، تے جناب عبد المطلب رضی اللہ عنہ او منت بھول گئے،
وہ گل ذہن وچوں نکل گئی. حاضرین محترم ستے نا تے خواب وچ آپ نو اشارہ ہویا کوئی شے اللہ دی بارگاہ وچ قربان کرو. تے جناب عبد المطلب رضی اللہ عنہ صبح اٹھے نا تے ایک بکریاں لٹایا ذبح کیتا، سونی جی بکری ذبح کر چھوڑی اللہ دے نام تے، گوشت تقسیم ہو گیا. تے راتی پھر ستے تے خواب وچ پھر اشارہ ہویا کہ عبد المطلب اللہ دی راہ وچ کوئی شے قربان کرو. آپ سوچیا یارا راتی میں پچھلی راتی خواب تے کیا یا بکری رب دی بارگاہ وچ دتی ہے، ہو سکنا وہ قبول نہ ہوئی ہوئے. اس طرح کرنا صبح اٹھے نا تے آپ نے ایک گاں اللہ رب العالمین دی بارگاہ وچ ذبح کر کے نا تے اللہ دے نام تے اس دا گوشت تقسیم کر دیتا. راتی ستے تے پھر خواب وچ اشارہ ہویا کہ اے عبد المطلب کوئی شے اللہ دی راہ وچ دیو، اللہ دی راہ وچ قربان کرو. تے صبح اٹھے پھر دل چ خیال آیا بکری گاں شاید اللہ قبول نہیں کیتی، تے صبح آپ نے ایک اٹھ اللہ رب العالمین دی راہ وچ قربان کر دیتا. حاضرین محترم تیسری رات حضرت عبد المطلب رضی اللہ عنہ جدو سوندے نے تے آواز آندی ہے اے عبد المطلب بکری نہیں منگی، گاں نہیں منگی، ہٹھ نہیں منگیا، تسا جیڑی منت مننی سی انہوں پورا کرنے دا ٹائم آ گیا ہے. تسا نے جیڑی منت مننی سی انہوں پورا کرن دا ٹائم آ گیا ہے. حاضرین محترم رب العالمین دا پاک کلام ہے. اللہ رب العالمین فرماندا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. حاضرین محترم ہے حضرت جنابی عبد المطلب رضی اللہ عنہ ایک خواب تے یاد آ گیا. ہن گل ساری دی ساری یاد آ گئی کہ میں واقعی منت مننی سی، اللہ تو میں نو 10 پتر دیتے، ایک پتر تیری راہ دی اندر قربان کر دیواں گا. حضرت عبد المطلب رضی اللہ عنہ بیت اللہ شریف دے اندر جا کے بیندے نے، تھوڑے جے پریشان نے، پتران نال گل کوئی نہیں کر رہے. کیوں؟ پتر ہن جوان ہو چکے نے، وڈے ہو چکے نے، ہر چیز دینا تی آسان ہے لیکن جان دا نظرانہ دینا بڑا مشکل ہوندہ ہے. پتر واری واری آ رہے نے، آج اپنے باپ نو ویکھ رہے نے، باپ جڑے نے انہاں دے چہرے دے اتے کوئی غمگینی بھی ہے، باپ افسردہ بھی نے. حاضرین محترم ہے ادھر ایک خاموش ہو کے بیٹھے ہوئے نے، پتر پوچھ رہے نے، جناب عبد المطلب رضی اللہ عنہ کوئی جواب نہیں دے رہے. ادھر پترہ نے کہ کیتا سارے دے سارے تھوڑے دے سائٹ دے اکٹھے ہوئے، اکٹھے ہو کے کہن لگے یارو اسی 10 اپنے باپ دے جوان پتر ہاں، ساڑھے ہوندے آیا ساڑھے باپ نو نہ جانے کس وجہ دے نال کوئی پریشانی آ گئی ہے، ساڑھے ہوندے آیا ساڑھے پیو نو کیوں پریشانی آوے. سارے دے سارے کہن لگے اپنے ابا جی کو جاندے ہیں جا کے پوچھ دیتے ہیں وہاں. حاضرین محترم پھر اکٹھے ہو کے آئے، ابا جی تسی حکم کرو جو کہو گے دینا ستے تیارا، جدھر کہو گے جانا ستے تیارا. آخر ایک بیٹے بول کے کہن لگے ابا جی تسی آکھو اسی اپنی جان بھی قربان کر دیوانگے. جناب عبد المطلب رضی اللہ عنہ کہن لگے پترو اگر میں گل آکھاں جان دینی پہ دے دو گے. سارے دے سارے پتر بیک زبان ہو کے کہن لگے ابا جی تسی حکم کرو تے صحیح اپنی اپنی جانہ دی نظرانے دے دوانگے. آپ رضی اللہ عنہ کہنے لگے پترو اتھے گالی جان دی ہے. آپ کیا پترو اتھے گالی جان دی ہے. انہاں کیا ابا جی تسی حکم دے کرو. جناب عبد المطلب آکھیا پترو تسی اجے جمے نہ ہوا تے میں منت مننی ہے، میں منت مننی ہے کہ اللہ اگر تو میں نو دا پتر عطا کیتے تے میں ایک پتر تیری رضا ہستے تیری راہ دے اندر قربان کرانگا. تے حاضرین محترم جدو پترائیں گل سنی نہ تو پیچھے نہیں ہٹے. ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین.
سارے تو وڈا پتر کہن لگا ابا جی تسی میں نو رب دی رضا واسطے رب دی بارگاہ دے اندر قربان کرو۔ پھر اس تو چھوٹا بولیا حتیٰ کہ شروع تو لے کے 10ویں پتر جناب حضرت عبداللہ رضی اللہ عنہ تک سارے دے سارے واری واری کہہ رہے نے ابا جی رب دی رضا واسطے اساں وچوں ہر پتر قربان ہونا واسطے تیار ہے۔ حضرت عبدالمطلب رضی اللہ عنہ دے چہرے تے مسکراہٹ بھی آئی، سکون بھی ہویا، اپنے پترانوں مخاطب کر کے کہن لگے او میرے بچے ہو میں نو تھوڑے تے ہوئی امید سی رب العالمین دی رضا واسطے پتر دی قربانی دینی ہے، اور رب کولوں ہی پوچھ لیندہ گا، رب جس دے بارے حکم کرے گا انہوں رب دی بارگاہ دی اندر قربان کر دیواں گا، انہوں رب دی بارگاہ دی اندر قربان کر دیواں گا۔ حاضرین محترم قرہ پایا گیا، پتر کہنے لگے ابا جی کس طرح رب کو نہ پوچھ سو، اب کیا پتروں قرہ پہنے ہیں، قرہ پایا نا تے حاضرین محترم جڑا سب نالوں سونے پتر حضرت عبداللہ رضی اللہ عنہ نا انہاں دا نکل آیا، سب نالوں سونے پتر مکے دی دھرتی دے ایڈا سونا جوان کوئی بھی نہیں آ، کیونکہ نور منتقل ہو چکیا سی نبی صلی اللہ علیہ وسلم دا حضرت عبداللہ رضی اللہ عنہ دے جسم دے اندر، سب نالوں سونا پتر حضرت عبداللہ رضی اللہ عنہ، تو جدوں آپ دا نام نکلیا نا تو پتر کہنے لگے ابا جی یہ تے سارے بچوں سب نالوں سونا میں، اور اس دی تیری شادی بھی نہیں ہوئی، تے حضرت عبدالمطلب رضی اللہ عنہ کہنے لگے پتروں میں تے اس دی رضا واسطے اسا قربان کرنا میں، اور او اگر اس دی قربانی پہ منگنا تے پھر میں کی گا رگنا وا، رب العالمین دی انہاں دی قربانی پہ منگنا، اور حاضرین محترم حضرت عبداللہ رضی اللہ عنہ بڑے خوش، اللہ رب العالمین نے میری قربانی قبول کر لیتے، اللہ رب العالمین دی بارگاہ وچ میں قربان ہوواں گا۔ حاضرین محترم آج مکے دی دھرتی ہے تے مکے دی دھرتی تے آج دوسری واری یہ منظر رب دے فرشتے پہ ویکھ دے نے۔ حاضرین محترم ایک وقت سے جدو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنے پتر حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نو اللہ رب العالمین دی بارگاہ دے اندر قربان کرنے آستے رب دے حکم دے نال حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام نو زمین دی اتے لٹایا سی اور چھری اپنے پتر دی گردن تے رکھی سی، اور حاضرین محترم ادوں بھی فرشتیاں نے منظر ویکھیا سی اور آج بھی فرشتے منظر ویکھ رہے نے، اور حاضرین محترم گویا اس وقت بھی حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام ہی کہہ رہے سن، اور آج بھی یقیناً حضرت عبداللہ رضی اللہ عنہ بھی ہی کہہ رہے نے، قرآن تے نازل نہیں ہویا لیکن یقیناً الفاظ تے ہی ہونگے، یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی جوڑا تونوں حکم ملیا ہوئے تسی پورا کر گزرو، تسی میں نو یقیناً صابرین وچوں پاؤ گے، اللہ نے چاہیا تسی میں نو صبر کرنے والے وچوں پاؤ گے۔ حاضرین محترم حضرت عبدالمطلب رضی اللہ عنہ قربانی کرن ہستے تیار نے، حضرت عبداللہ رضی اللہ عنہ قربان ہونا ہستے تیار نے۔ مکے دے پھر سردار آگئے، انہاں کیا عبدالمطلب پتر نو ذبح نہیں کرنا، کیا کیوں؟ میں تے رب دی رضا واسطے کم کیتا، میں تے رب دی رضا واسطے کم کیتا۔ انہاں کیا اے عبدالمطلب پتراں قربان کرنا بڑا ڈاڈا اوکھا کام ہے، تو اگر آج پتر قربان کر چھوڑے پھر سانوں بھی اپنے پتر قربان کرنے پیسہ۔ کہنے لگے اے عبدالمطلب خیبر دے اندر ایک عورت ایک کاہنہ عورت ہے، اس کو جانے ہیں، اس کو جا کے پوچھ لینے ہیں، او سانوں کوئی نہ کوئی حل دس دے گی، تسی رب دی رضا واسطے کام کرنا میں نا، رب دی رضا واسطے یقیناً اسی اس کو جاواں گے، سانوں کوئی رستہ دس دے گی، اللہ کرم نوازی کر دے گا۔ حضرت عبدالمطلب کہنے لگے ٹھیک ہے چلے جانے ہیں۔
اس کاہنہ عورت دے کول گئے، انہوں نے کہا تسی کل آنا۔ دوسرے دن پھر گئے، انہوں نے پوچھا تواڈے کول انسانی جان دی قیمت کتنی ہے؟ انسانی جان دی قیمت کتنی ہے؟ حاضرین محترم، جناب حضرت عبد المطلب رضی اللہ عنہ نے دسیا ساڑھے ہاں انسانی جان دی جڑی قیمت ہے نا، او بھئی بندہ کسی کو قتل ہو جائے، ماریا بنجے تے دیت کتنی قیمت دینے ہو؟ کیا 10 اٹھ دینے ہیں۔ کتنے اٹھ دینے ہیں؟ 10 اٹھ دینے ہیں۔ اس کیا ٹھیک ہے، پھر تسی اس طرح کرو کہ جڑی انسانی جان دی، ایک جان دی جڑی قیمت ہے نا، تسی اس طرح کرو، گھر جا کے دوبارہ جا کے قرہ پاؤ، ایک پاسے اٹھاں دا نام رکھو، دا اٹھ رکھو، اور دوسرے پاسے حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام لکھو، پھر قرہ پا گنو۔ اگر اٹھ نکل آون تے دا اٹھ قربان کر دینا، اگر حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام نکلے تے پھر دوبارہ 20 اٹھاں دی پرچی رکھ لینا، پھر بھی اگر حضرت عبداللہ دا نام نکلے پھر 3 اٹھ کر لینا، پھر بھی نکلے پھر 40 کر لینا۔ حاضرین محترم، بھئی ایک واری پرچی کڈنے رہنا، نال دا اٹھ وداندے رہنا، ایک واری پرچی کڈنے رہنا، دا اٹھ وداندے رہنا۔ حاضرین محترم، قرہ پایا گیا، واپس آ کے 10 اٹھ رکھے، نہ حضرت عبداللہ رضی اللہ عنہ دا، 20 رکھے، نہ حضرت عبداللہ رضی اللہ عنہ دا، 30 40 50، حتیٰ کہ جس وقت 100 اٹھ رکھے، اٹھاں دا نام نکلیا، حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام بچ گیا۔ لیکن ویکھو نا، اللہ نال محبت کتنی سی تھی، اللہ نال پیار کتنا سی حضرت عبد المطلب رضی اللہ عنہ دا۔ آپ کیا کہ میں تے رب دی رضا ہستے کام کرنا، رب نو راضی کرنے ہستے کام کرنا۔ آپ نے 3 واری قرہ پوایا سی، 3 واری، اور تینوں واری 100 اٹھا تے حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام نکلیا۔ حضرت عبداللہ رضی اللہ، تینوں واری 100 اٹھا تے جا کے پھر اٹھا دا نام نکلیا، حضرت عبداللہ رضی اللہ عنہ دا نام نہیں نکلیا۔ 100 اٹھ حضرت عبداللہ رضی اللہ عنہ دے بچان آستے اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی تے 100 اٹھا دی قربانی دیتی گئی۔ اور گویا حاضرین محترم، اللہ رب العالمین نے انسانی جان دی قیمت بھی ودا دیتی۔ حضرت عبداللہ رضی اللہ عنہ دے وسیلے نال ساڑی جڑی شریعت ہے، اس شریعت دے اندر دا اٹھ نہیں ہیں۔ اگر کوئی بندہ انسان کسی انسان نہ قتل کر چھوڑے تے دیت 100 اٹھ دینے پہنے نے، دیت 100 اٹھ دینے پہنے نے۔ حاضرین محترم، پھر اے نور حضرت عبداللہ رضی اللہ عنہ دے پشت مبارک چون حضرت آمنہ رضی اللہ عنہ دے رحم دے اندر گیا۔ اور حاضرین محترم، حضرت عبداللہ رضی اللہ عنہ ایک مرتبہ مکہ شریف دی ایک گلی وچ ایک خاتون حضرت عبداللہ رضی اللہ عنہ نو ملدی، اس کا نام ہے فاطمہ خسمیہ، اس کا نام ہے۔ وہ کہنے لگی کہ اے عبداللہ تھوڑی شادی ہوئی ہوئی؟ آپ رضی اللہ عنہ نے کیا نہیں، کہنے لگی میرے نال شادی کر لو۔ آپ کیا میں اپنے والد دی اجازت تو بغیر کوئی کام نہیں کرتا، اپنے باپ دی اجازت تو بغیر کوئی کام نہیں کرتا۔ انہوں نے کیا تو وہی ہے نا جنہاں دے بدلے وچ 100 اٹھ دیتے گئے سن؟ آپ کیا ہاں میں وہی ہوں جس دے بدلے وچ 100 اٹھ دیتے گئے سن۔ وہ کہنے لگی کہ 100 اٹھ میرے کو لے شادی میرے نال کر لے۔ آپ فرمایا 100 نہیں تو 1000 بھی دے، میں اپنے ابا جی دی مرضی تو بغیر کوئی کام نہیں کرتا۔ حاضرین محترم، آخر اس نے گناہ دی دعوت دیتی۔ حضرت عبداللہ رضی اللہ عنہ کہنے لگے کہ میری ذات تو اے توقع رکھنی ہے کہ میں تیرے نال گناہ کرانگا، تو میں نے گناہ دی دعوت دے رہی ہیں۔ حاضرین محترم، پھر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی، حضرت عبداللہ رضی اللہ عنہ دی شادی ہوئی۔ اور شادی ہون تو بعد ایک مرتبہ پھر حضرت عبداللہ رضی اللہ عنہ اسی گلی چاہے نا، وہ خاتون اس دی نظر پہ حضرت عبداللہ رضی اللہ عنہ ہوتے تو اس نے اپنی نظریں پھیر لیتیاں۔ حضرت عبداللہ رضی اللہ عنہ کہنے لگے اگے ایک دفعہ میں اسی گلی وچ آیا سا، تو میں نو شادی دی دعوت دیتی سی، حتیٰ کہ تو میں نو گناہ دی بھی دعوت دیتی سی،
اور آج تو میرے کو نظرہ پھرا لیتیاں نے وجہ کی ہے اس کیا اے عبداللہ میں گناہگار عورت نہیں ہاں لیکن میں تیرے متھے دے اندر وہ نور ویکھیا سی جو نور تیرے متھے دے اندر چمکا مار رہے سی آج او نور تیرے متھے دے اندر نہیں ہے میں نے پتہ چل گیا وے او نور حضرت آمنہ رضی اللہ عنہ دے جسم مبارک جو منتقل ہو چکے آوے اور حاضرین محترم حضرت عبداللہ رضی اللہ عنہ پھر آپ تاجر سن تقریباً شادی تو 2.5 ماہ تو بعد تقریباً 2.5 یا 3 ماہ تو بعد 2.5-3 مہینے تو بعد حضرت عبداللہ رضی اللہ عنہ ملک شام گئے تجارت دی غرض دے نال اس وقت قافلے یمن اور شام والے پاسے جانے ہونے ہیں یہ واپس جب مدینہ منورہ پہنچے نا تو حضرت عبداللہ رضی اللہ عنہ دی طبیعت بڑی زیادہ خراب ہوئی دوستاں نو کہن لگے کہ بھائی تسی واپس چلے جاؤ تو میری یہ طبیعت ٹھیک نہیں میں آگے سفر نہیں کر سکتا دوست واپس چلے گئے جدوں واپس سارے دے سارے مکہ مکرمہ پہنچے نا تو حضرت عبد المطلب رضی اللہ عنہ انہوں کو پوچھن لگے کہ میرا پتر کتے حضرت عبداللہ رضی اللہ عنہ نے کہا جی وہ تو بہت زیادہ بیمار ہو گئے تو حضرت عبد المطلب رضی اللہ عنہ نے اپنے اوہی بیٹے جناب حارث انہوں نے کیا جاؤ جا کے عبداللہ نو لے کے آؤ لیکن حضرت عبداللہ رضی اللہ عنہ ہجے بھائی پہنچیا نہیں سی اپنی جان رب العالمین دی برگاہ بچ دے چکے سا بھائی دی ملاقات کوئی نہیں ہوئی حاضرین محترم زہری گل ہے اتنا حسین بھائی براہمہ نو بھی بڑا ڈاڑا صدمہ ہویا حضرت عبد المطلب رضی اللہ عنہ بھی بڑا ڈاڑا صدمہ ہویا حضرت آمنہ رضی اللہ عنہ بھی بڑیاں پریشان فرشتیاں ایک دن عرض کی تھی کہ اے الہ العالمین تو اپنے نبی صلی اللہ علیہ وسلم نو اجے کائنات اچ بھیجیا نہیں باپ انہاں دا لے لیتا رب العالمین دی طرفوں جواب آیا کیا میرے فرشتیوں میں انہاں دا اب لیتا وے اب باپ آکھنے کیا میں انہاں دا اب لیتا وے انہاں دا رب تے موجود ہے نا میں انہاں دا اب لیتا وے انہاں دا رب تے موجود ہے حاضرین محترم پھر نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت تو پہلے تقریباً 50 یا 55 دن پہلے آخری گل ہے 50 یا 55 دن پہلے یہ واقعہ پیش آیا سی جنہوں عام الفیل آکھیا وینا عام الفیل جس واقعہ آکھیا وینا بیت اللہ شریف دے اندر لوگ حج کرنے آستے آنے ہیں بیت اللہ شریف دا طواف بھی کرنے ہیں یمن دے اندر گورنر سی انہوں نے لوگوں کو پوچھیا کہنے لگا یارہ تسی کتھے جانے ہو جڑے تو لوگ حج کر کے واپس جاننا انہوں نے دسیا کہ اسی مکہ شریف جانے ہیں حج کرنے آستے تو وہ کہنے لگا کہ اتھے کی ہے نہ کیا اللہ دا گھر ہے کیا وہ بہت سونا انہوں نے کہا نہیں وٹینیاں دیواران تو اس تے ارد گئے نہ کہا کچھ بھی کوئی نہیں پہاڑ ہی پہاڑ ہیں کہنے لگا کہ پھر میں بھی اتھے اپنا کوئی گرجا وغیرہ بنانا میں بھی اتھے بیت اللہ بنوانا میں بھی اتھے اللہ دا گھر بنوانا ان نے جھوٹا اللہ دا گھر بنایا نال جڑا اس وقت انہوں دا بادشاہ سی ابرا نہ آیا انہوں کہنے لگا کہ اس طرح کر دیں اسی اتھے اللہ دا گھر بنانے ہیں تے اس کی وجہ ہی ہے کہ اسی اتھے اللہ دا گھر بناواں گے تے لوگ ساڑھے کو اتھے آن گے حج کرنے آستے جب لوگ ساڑھے کو اتھے حج کرنے آستے آن گے تے سانو فائدہ ہوئے گا ساڑھے ملک دی جڑی معیشت ہے وہ تیز ہوئے گی تے بادشاہ کہنے لگا ٹھیک ہے تسی اپنا اتھے کوئی گرجا بناؤ چرچ بنواؤ اور اس کا نام تسی بیت اللہ رکھ چھوڑو حاضرین محترم ان نے ایک چرچ بنوایا اور چرچ بنوان تو بعد ان نے کیا کیتا کہ جدوں چرچ بنوا چکیا نا تے اس نے دائیں بائیں اپنے لوگوں نو بھیجیا سپاہیاں نو بھیجیا پیغام دے کے کہ اسا نے یمن دے اندر اللہ دا گھر بنایا خوبصورت تسی اتھے آ کے طواف کیتا کرو وہ سپاہی جڑے سن وہ مکہ مکرمہ دے اندر بھی آئے تے لوگ گئے قبیلہ جڑا بنو ہاشم نبی صلی اللہ علیہ وسلم دا جڑا قبیلہ نا اس تے ایک فرد سن ایک وہ بھی گئے اتھے انہوں نے جا کے لوگاں آکھنا شروع کر دیتا تو سن کیا کیتا وہ تے بیت اللہ اللہ دا گھر رہے
جس حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنایا سی، اور تسی جڑا یہ بنایا وے یہ تے اللہ دا گھر تے نہیں ہے، یہ تے چرچ تساں بنایا وے۔ اس گھر دی عبادت کرن دا، اس گھر دے طواف کرن دا تے حکم دیتا گیا وے، اور تساں کیا کیتا؟ تو جڑے سپاہی ہے وہ آکھن لگے تسی چپ کر کے بہو، ساڑا جڑا بادشاہ وے، جڑا گورنر ہے، بڑا ڈاڈا وے، بڑا سر پھریا وے، کدھر انج نہ ہوئے کہ توانوں وہ سخت تو سخت سزا دے وے۔ انہاں بڑا غصہ آیا، انہاں کہا ٹھیک ہے، وہ جس لوگاں تو نظراں بچا کے نا اسی جڑا انہاں چرچ بنایا ہویا نا اسے گئے نا، تے آپ جا کے اتنے نجاست کر دیتی، اس گندہ کر کے آ گئے۔ تو جدو گندہ کر کے آئے نا باہر نکلے، تے کسی انہاں سپاہی آ کے آکھیا کہ یارا کام تے اس طرح بڑا خراب ہو گیا۔ وہ جڑا گورنر ہے اس جا کے ویکھیا، اساں بڑا غصہ آیا کہ میں اتنا سونا گھر بنایا اور اس کے اندر نجاست کر دیتی گئی۔ تحقیق ہوئی تے پتہ چلیا ایک قبیلہ بنو ہاشم تے کوئی بندہ آیا سی، ان نے ایک کام کیتا۔ ابرا نو بڑا غصہ آیا، ابرا کہنے لگا کہ اسی وہ جڑا بیت اللہ وے نا اس دی اٹ نال اٹ بجا دے مانگے، اس دی اٹ نال اٹ بجا دے مانگے، یعنی اسا ختم کر دے مانگے۔ حاضرین محترم، وہ اپنا لشکر لے کے آیا ابرا، وہ اپنا لشکر جنہوں لے کے آیا نا تو وہ لشکر اچ ہاتھی لے کے آیا سی، اور مکے دے جڑے لوگ سن انہاں کدی ہاتھی ویکھے نہیں سن۔ تے جڑی ایسی نا مینا دے کول لوگاں دے ہٹھ پہ چگنے ہے، انہاں ہٹھاں وچ 200 ہٹھ ہے حضرت عبدالمطلب رضی اللہ عنہ دے۔ ابرا دے جڑے سپاہی ہے نا وہ 200 ہٹھ حضرت عبدالمطلب دے وہ گھن کے چلے گئے۔ تے جناب عبدالمطلب رضی اللہ عنہ پتہ چلیا نا تے آپ گئے ابرا دے کول اپنے ہٹھ واپس لین واسطے۔ تے جدوں آپ ابرا نو ملے نا تے ابرا نو پتہ چلیا کہ جناب عبدالمطلب آ رہے ہیں اور قریش مکہ دے سردار نے۔ ابرا کہنے لگا، اس دل وچ خیال آیا کہ کوئی گل نہیں، وہ آ رہے ہیں تے تاں کی ہویا تخت تے بیٹھا ہویا سی۔ اس تے دل وچ خیال آیا عبدالمطلب آن گے تے میں نہ دی کوئی عزت نہیں کرنی، میں ناستے کوئی نہیں اٹھنا، نہ کوئی پروٹوکول دینا میں۔ جو ہی حضرت عبدالمطلب اندر داخل ہوئے، بادشاہ اپنی جگہ تو اٹھیا، اٹھ کے استقبال بھی کیتا، تھلے زمین تے حضرت عبدالمطلب رضی اللہ عنہ دے نال بھی بیٹھا۔ حضرت عبدالمطلب رضی اللہ عنہ کو پوچھن لگا بھائی خیر ہے کیوں آئے ہو؟ آپ کیا یار تیرے سپاہی نے میرے 200 اٹھ گنا ہے تے میں اپنے اٹھ لینے آستے آیا۔ اس کا کیا کمال کرنے ہو جی، میں تے سمجھ رہا سا میں بیت اللہ شریف تے حملہ کرنے آستے آیا اللہ دے گھر تے تسی میں نو آ کے منع کرو گے، تسی الٹا کہہ رہے ہو میں اٹھ لینے آستے آیا۔ آپ آکھیا سنگیا میں اٹھاں دا مالک ہاں تے اس دا مالک رب ہے، رب جانے تے تو جانے، میں نو میرے اٹھ واپس کر دے، میں نو میرے اٹھ واپس کر دے۔ حاضرین محترم، اس دا ایک پروٹوکول آفیسر ہے، پہلے اس آکھیا بھئی نہ اٹھ واپس کر دیو، تے اٹھ واپس کر کے نا تو اس دا ایک پروٹوکول آفیسر ہے جس دا نا یا حناتا، انہوں کہنے لگا یار انہاں ذرا ایک باری لے کے جانا، ذرا انہاں ہاتھی وکھا تاں جے انہاں دے دل وچ روب پیدا ہوئے۔ یہ گل بڑے سننے والی آخری گل ہے، کہنے لگا تاں جے انہاں دے دل وچ روب پیدا ہوئے، ہاتھی وکھا انہوں کہ مکی والے پہلے ہاتھی ویکھے ہوئے کوئی نہیں تے انہاں دے دل وچ روب پیدا ہو سی۔ حاضرین محترم، حناتا حضرت عبدالمطلب رضی اللہ عنہ نو لے کے گیا جتھے ہاتھی سن، انہاں نے جڑا وڈا ہاتھی سی ادا نا رکھیا ہویا سی محمود۔ حاضرین محترم، جدو اس ہاتھی دی نظر حضرت عبدالمطلب رضی اللہ عنہ دے چہرے تے پئی، اس ہاتھی نے کیتا کہ اپنا سر زمین دی اتے رکھیا، سر زمین دی اتے رکھے جس طرح بندہ سجدہ کردہ ہے اس طرح انہیں سر زمین تے رکھیا، اور جس طرح بندہ گفتگو کردہ ہے اس طرح اپنی زبان وچوں بولیا تے بول کے کہن لگا السلام علی النور الذی فی ظہرک یا عبد المطلب، کہن لگا اے عبدالمطلب جیڑا نور تیری پشت دے اندر جلوہ فرما رہا ہے اس نور نو میرا سلام ہوئے، اس نور نو میرا سلام ہوئے۔ حاضرین محترم، او حناتا کہن لگا تھے تے کم اور الٹا ہو گیا، اسی تے آیا ہوا انہاں دے دل وچ روب پانے آستے، اے تے کوئی عجیب جے بندے نے کہ ہاتھی بھی نہ سجدہ پیا کرنا وے، کہن لگا او جی چلیے اٹھو چلیے۔ اتوں جدوں لے کے گیا نا
تو جا کے ابرا نو کہن لگا میں انہوں نے لے کے گیا تے وہ جڑا ہاتھی ہے اس تے متھا زمین تے رکھیا تے اس تے یہ الفاظ آکھیں تے ابرا کہن لگا اور میں بھی جس ٹائم عبد المطلب اندر آیا ہے تے دل چ یہی سوچا میں اٹھنا نہ پتہ ہی کوئی نہیں چلیا میں کنج اٹھ کے انہوں دا استقبال بھی کر چھڑیا تے جا کے زمین تے بھی بہ رہا ہوں۔ حاضرین محترم اے تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم 12 ربیع الاول شریف نو اس کائنات دے اندر تشریف لے کے آئے رب العالمین